السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ لو وی سوہنیو، دیکھ لوو، ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں تے کدی بدل تے کدی دھپ۔ ایہہ دیکھ لو، فیر اک دم دھپ نکل آئی اے، اکھ مچولی جاری اے، سورج ساڈے نال کھیڈاں پیا کھیڈدا وے۔ اک چھوٹا جیہا بچہ جیہڑا نا ساڈے نال کھیڈ کھیڈدا وے، کدی بدلاں دے وچ آ جاندا اے۔ بدل وی نیں اور سورج وی اے۔ تھوڑی دیر پہلے بارش وی ہو کے ہٹی اے تے بھئی سارا سلسلہ اس طرح ای چل رہیا وے۔ تے ہن تھوڑے تھوڑے پودے ساڈے اگنے شروع ہوئے نیں تھوڑا جیہا۔ ایہہ دیکھو، ایہہ پھٹنے شروع ہوئے نیں تھوڑے تھوڑے۔ تے کچھ دیر تک ایہہ پھٹ جائے گا۔ تے ایہہ ساڈے سٹور دا دروازہ وی جیہڑا اے، طوفانیاں ہواواں نے نا، چلو بند ہو گیا وے۔ میں اصل چ ایہی بند کرن واسطے نکلی ساں کہ مینوں نظر آیا کہ دروازہ جیہڑا وے اوہ کھلا ہویا وے ہوا دے نال۔ باہروں تے اسیں چکر لا کے آ گئے آں، ٹھنڈا ٹھنڈا موسم تے ٹھنڈیاں ہواواں، تے اسیں کی کہندے نیں ہن سوچ رہے کہ اج کی کرنا وے۔ اج اسیں ایہہ کرنا وے کہ ایہہ تھوڑا بہت جیہڑا فروٹ اے، اسیں ایہنوں سنبھالنا وے کہ ایہنوں میں اوہدے وچ پاواں گی کر کے۔ اس دفعہ جیہڑا نا مینگو آئے نیں بھئی، مینگو، دو عدد مینگو نیں۔ ایہناں نوں اسیں کھولاں گے، فیر دیکھاں گے کہ بھئی ایہدے اندروں کی مٹھے نکلدے نیں۔ ایہہ زیادہ تر ایہہ والے مینگو جیہڑے ایتھے سیلڈ لئی استعمال ہوندے نیں اور پر اچھے ہوندے نیں، کھٹے نہیں ہوندے، پر سیلڈ چ لوک زیادہ تر استعمال کردے نیں۔ تے اسیں کیلا اور اپنی چیزاں جیہڑیاں ایہہ وی باسکٹ وچ صحیح کر کے رکھاں گے۔ تے اج جیہڑا پکان دا سلسلہ جیہڑا اے نا، تھوڑا جیہا ماٹھا ای اے کہ کل جیہڑا اسیں بنایا سی آلو گوشت دا سالن، اوہ پیا وے ساڈے واسطے، تے تھوڑا جیہا اینا جیہا اک ہور سالن وی فریج چ پیا۔ میں کہیا چلو وی اج ایہہ چلے گا۔ تے سردی دے حساب دے نال ہوندا وے، دل کردا وے کوئی اچھی اچھی چیز تسیں بنا کے کھاؤ، تے کدی تہاڈا دل کردا وے تسیں کی کہندے نیں پکوڑے بنا کے کھاؤ، تے کدی تہاڈا دل کردا وے کہ تسیں جیہڑا اے نا حلوہ بنا کے کھاؤ۔ حلوہ جیہڑا وے گھر، تے میرا بہت دن توں دل چاہ رہیا سی حلوہ کھان توں، پتہ نہیں میرا خیال 2-3 مہینے ہو گئے دل چاہ رہیا سی، پر اوہ پایہ تکمیل تک نہیں پہنچ رہیا سی۔ پچھلی دفعہ جدوں میں گئی خماش دے نال تے میں سوجی دا اک پیکٹ لے کے آئی ساں، چھوٹا ای پیکٹ لے کے آئی۔ میں کہیا بس تھوڑا جیہا میں ای کھانی آں، مینوں ای شوق اے تے میں تھوڑا جیہا ای بناواں گی اپنے واسطے۔ تے اوہ میں فیر اس ڈبی چ پا لیا سی کھول کے، اوہدے وچوں میں جیہڑا نا بس ہاف کپ کڈھیا وے جیہڑا سوجی دا، تے بہت تھوڑا میں بنانا وے تے اسیں زیادہ نہیں بناواں گے، بس تھوڑا جیہا۔ تے ایہہ دیکھو جی، ایہہ جیہڑا گری تے کڈھ لیا سی، کی کہندے نیں، پستہ۔ تے نال اسیں بادام جیہڑے نیں گرم پانی چ بھیوں دتے نیں کہ لو بھئی، ایہہ اسیں تھوڑے جیہے ایہدے چھلکے لاہواں گے تے نال اسیں ایتھے اپنی کڑاہی شڑاہی کڈھ لئیے۔ ایہہ کڑاہی تے جیہڑی الائچی تے نال شیرہ بنان واسطے، ادھا کپ میری سوجی سی نا، تے اوہدے وچ میں 2 کپ پانی دے پایا وے، چار گنا پانی جائے گا۔ تے وچ چینی جیہڑی ویسے تے 19 کو جاندی اے، لیکن میں تھوڑی جیہی گھٹ رکھی اے۔ تے اسیں چینی وچ پا دیواں گے تے نال جیہڑا پانی تے شیرہ دا بنن واسطے اسیں اگ بال دیواں گے، تاکہ ایہہ جیہڑا وے تھوڑا جیہا شیرہ اک دو ابالا ایہنوں آ جاوے۔ ادھر اسیں دیسی گھیو پاواں گے، دیسی گھیو میں کڈھ کے رکھیا وے، تے حلوہ جیہڑا دیسی گھیو چ بنے نا، تے اوہ وی بڑا سواد لگدا وے۔ تے چلو جی، اسیں نال نال حلوہ پکانے آں، نال نال تہانوں شامل رکھنے آں۔ دیسی گھیو اسیں پا لیا وے، گھیو دی تے اچھی بھنائی ہوندی اے، گھیو وچ ای سوجی نے بھجنا وے۔ تے اسیں وچ سٹ دتیاں نیں الائچیاں، تے تھوڑیاں جیہیاں گرم ہون، اپنی خوشبو چھڈن، فیر اسیں ایہدے وچ شامل کراں گے سوجی۔ ادھر اسیں جیہڑی چاشنی رکھی اے، ایہہ وی پکن واسطے بالکل ریڈی ہو چکی اے۔ ایہدے وچ اک چونڈی میں نمک دی وی شامل کر دیواں گی کہ جدوں تسیں مٹھا بناندے ہو نا، تے اگر کوئی وی اک چٹکی ذرا جیہا نمک اوہ چ شامل کر دیندے ہو نا، تے بڑا اچھا ٹیسٹ نکلدا اے۔ ایہہ ساڈے ابو، اللہ جنت نصیب کرے اوہناں نوں، کہندے ہوندے سن، جدوں اسیں کوئی مٹھا پکانا، ابو نے کہنا، بس اک چٹکی، بس تھوڑا جیہا اک چونڈی پا دیو لون دی، تے بڑا سواد چیز بن جاندی اے۔ تے فیر عادت بن گئی اس طرح۔ تے لو جی، ایہہ اسیں ہن ایہدے، کڑکڑا گئیاں نیں تھوڑیاں، تے اسیں ایہدے وچ پا دینے آں سوجی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے اسیں ایہدی کرنے آں بھنائی شروع سوجی دی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، صدقے تھیواں۔ کدی کدی بندہ کنا خوش ہوندا اے۔ اپنی خواہش پوری اپنے ہتھوں جدوں ہون لگدی اے نا، اودوں تے بڑی زیادہ ای خوشی ہوندی اے کہ اسیں اج کامیاب ہو چلے آں۔ جیہڑا اسیں، کی کہندے نیں، جیہڑا سوچیا سی مشن، امپاسیبل جیہڑا سی اوہ اج پاسیبل ہون لگا جے۔ تے اسیں کی کہندے بڑے خوش ہو جانے آں کہ چلو بھئی اج تے ٹھنڈا ٹھنڈا موسم تے گرم گرم حلوہ تے اوہدا لطف اٹھاواں گے۔ تے یو کے چ رہن والے جیہڑے لوک نا، اوہ کدی مینوں لگدا پتلے نہیں ہو سکدے نیں۔ اوہ سمارٹ ہونا وی چاہن نا تے نہیں ہو سکدے، کم از کم ساڈے ورگے جیہڑے مٹھے دے شوقین نیں۔ اینی سردی پیندی اے کہ فیر اسیں کی کہندے کچھ نہ کچھ مٹھا کھا ای لینے آں۔ تے چلو جی، اسیں سوجی نوں ہلکی ہلکی، بالکل میں سلو اگ کیتی ہوئی اے، بالکل سب توں زیادہ سلو جیہڑی اگ سی نا، بس میں اوہ کیتی ہوئی اے۔ اوہدے تے اسیں سوجی ہلکے ہلکے بھندے رہواں گے تاکہ اچھی جیہی بھنائی ہو جائے، سوجی ساڈی کچی نہ رہ جاوے کتوں۔ ہلکی ہلکی اگ تے اسیں سوجی بھندے جا رہے آں اور سوجی دا رنگ بڑا سوہنا ہو گیا وے اور خوشبو آنی شروع ہو گئی اے۔ اور نال جی دیسی گھیو دی جیہڑی خوشبو اے نا، اوہ تے بس بھئی گل ای چھڈ دیو، دیسی گھیو دے کیا کہنے۔ تے نال نال ساڈا شیرہ جیہڑا، اوہنوں وی بوائل آنا شروع ہو گیا وے۔ بس تھوڑا جیہا اک ادھ بوائل آئے گا ہور تے اسیں ایہنوں جیہڑا نا بند کر داں گے چلھے نوں اور فیر ایہدے وچ شامل کراں گے۔ تے نال نال میں بدام وی چھلنی پئی آں۔ سارے ہتھ جیہڑا نا ایس ویلے بڑے مصروف ہوئے نیں، پر مینوں ایہہ کوشش ہے وے کہ سوجی لگ نہ جاوے تے سوجی نوں ذرا اسیں چمچ اچھا چلاندے جائیے نال نال۔ سوجی دی بھنائی اچھی ہو گئی اے۔ ہن ایہہ چ شامل کراں گے اسیں، بسم اللہ الرحمن الرحیم، اسیں جیہڑا شیرہ بنایا وے، ایہدے وچ شامل کر داں گے اور ایہنوں نالو نال فیر اسیں، میں اگ بند کیتی سی، میں دوبارہ توں اگ ذرا کھول دینی آں، کیونکہ اک دم جیہڑا نا فیر سوجی جلن دا وی ڈر ہو جاندا اے، کتے سڑ نہ جاوے اک دم۔ تے اس توں فیر میں اگ بند کر دتی سی۔ تے چلو جی، اسیں ہن ایہنوں چمچ چلاندے جاواں گے اور سوہنا سوہنا ساڈا حلوہ تیار ہو جائے گا۔ حلوہ جیہڑا اے نا، اوہ تیار ہو چکیا وے۔ بس اسیں ہن ایہدی اگ بند کر دیواں گے۔ اور ایہدے اتے اسیں پا داں گے جی جیہڑا اسیں بڑی پیار محبتاں دے نال جیہڑا اے نا، محبتاں سچیاں دے نال جیہڑا اسیں میوہ رکھیا سی نا کڈھ کے، اوہ اسیں ایہدے تے پا دیواں گے۔ تے لو جی، گرما گرم ساڈا حلوہ تیار اے۔ ہن اسیں ایہنوں مزے لے لے کے کھاواں گے۔ یہ جو چلمن ہے دشمن ہے ہماری، یہ جو چلمن ہے دشمن ہے ہماری، کتنی شرمیلی دلہن ہے ہماری، تے کتنا شرمیلا حلوہ ہے ہمارا۔ تے لو بھئی، ہن شرمیلے حلوے دی واری آن لگی جے، ہن ایہنے جانا ساڈے ڈھڈاں وچ۔ گرما گرم حلوہ ساڈا تیار اے تے سوجی وی چنگی بھجی اے۔ اور کی کہندے نیں، ذائقہ ہن میں تہاڈے سامنے دیکھن لگی آں۔ ہلے بھافاں پئیاں اٹھدیاں نیں، پتہ چلے منہ نہ سڑ جاوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے ہوئے ہوئے ہوئے، صدقے تھیواں۔ وی کدی کدی اپنے آپ دے وی صدقے ہونا چاہیدا وے، دوسریاں دی تھوڑی۔ دیکھو کیسی بھاف نکل رہی اے اور گرما گرم حلوہ۔ اوئے ہوئے ہوئے۔ میں تے نتیجیاں وانگاں کھا رہی آں، تسیں کہو گے سانوں صلاح وی نہیں ماری۔ آ جاؤ دوستو، ساڈے نال حلوے دا لطف اٹھاؤ۔ گرما گرم حلوہ اسیں بنا لیا اج۔ اپنی کافی دن دی اک جیہڑی نا دبی ہوئی خواہش سی، پوری کر لئی اے۔ بڑے دن توں میرا دل کردا پیا سی حلوہ کھان توں، کیونکہ نایاب زمانے جیہڑے سن نا، اوہناں وچ ایہی ہوندا سی کہ مٹھے وچ چند اک چیزاں ہوندیاں سن۔ کھیر ہو گیا تے سیویاں ہو گئیاں مٹھیاں تے حلوہ ہو گیا، زردہ ہو گیا، بس ایہہ چار پنج چیزاں مڑ گھڑ کے فیر ایہناں چوں کوئی چیز بندی ہوندی سی۔ گاجر دا حلوہ تے ذرا سیزن نال بندا سی۔ پر ایہہ والے حلوے دے نال شبرات دیاں یاداں جڑیاں ہوئیاں نیں کہ شبرات تے تے لازمی بندا سی نا۔ اور اس طرح وی ساڈا کدی دل کرنا، امی کول ہوندی سی پتل دی کڑاہی، اوہدے وچ امی بناؤندے ہوندے سن۔ وڈی ساڈی پتل دی کڑاہی سی تے فیر امی نوں کہنا، "امی، حلوہ بنا دیو سانوں۔" امی نے کہنا، "اچھا لیاؤ۔" امی نوں اسیں چیزاں پھڑاندے جانا تے ایہہ پھڑا دیو مینوں، فلانا ڈبہ پھڑا دیو، فلانی چیز پھڑا دیو۔ اسیں فیر اتے مامور ہونے ساں ڈیوٹی تے۔ امی نوں پھڑائی جانیاں چیزاں، امی نے منٹاں سکنٹاں چ حلوہ بنا کے سانوں پیش کر دینا تے اسیں فیر رج رج کے کھانا۔ اس طرح ای کدی سیویاں تے دل کر آنا، پر ایہہ وے کہ مینوں پتل دی کڑاہی وی نہیں بھلدی، امی دے ہتھ دا حلوہ وی نہیں بھلدا۔ کافی سارا تے میرے ڈھڈ چ پہنچ گیا وے۔ تے میں ہن کی کہندے نیں، ایہہ فروٹ وغیرہ وی ٹوکری چ رکھ لئے نیں۔ ایہہ دیکھ لو جی، ایہہ فروٹ کھول کے میں رکھ لئے نیں۔ امب بڑے شاندار نیں۔ ایہناں امباں تے وی اسیں چھریاں چلاواں گے، کھا کے دیکھاں گے کہ بھئی ایہدا، کھادا ہویا پہلے، لیکن ہن اس دفعہ دے کیسے لگے نیں۔ ایہہ کوئی، باقی پاکستانی امب دا تے اپنا ای ذائقہ اے۔ ایہہ وی کھول کے رکھ لیا اے۔ تے ایہہ ساڈا سالن وی پیا اے۔ ایہہ میں تھوڑا جیہا حلوہ جیہڑا پا کے نا رکھیا کہ میں فیر رافع ہاؤس بھیجاں گی اوہناں نوں کہ اوہ شاید کھا لین، اوہناں نوں اچھا لگے، کیونکہ بنایا میں تھوڑا وے، لیکن زیادہ تر ایہہ وے کہ اج کل لوک جیہڑے نیں حلوے شلوے، ایہو جیہے مٹھے بہت ای گھٹ پسند کردے نیں۔ اپنے روایتی چیزاں بہت پچھے چلیاں گئیاں نیں، دوسری چیزاں جیہڑیاں اگے آ گئیاں، بہت قسم دے مٹھے اگے آ گئے نیں۔ پر جیہڑے اپنے روایتی مٹھے نیں نا، اوہ خاصے پچھے چلے گئے نیں کہ لوک نویں نویں ڈشاں نوں زیادہ ترجیح دیندے نیں۔ تے چلو جی، تسیں اسی حوالے دے نال، حلوے دے حوالے نال کوئی تہاڈی یاد ہووے، جو وی ہووے، کمنٹ کرنا تہاڈی ذمہ داری اے، تسیں کرنی اے، کمنٹ کرنا وے، ورنہ فیر میں تہاڈے نال بولنا نہیں نے، کٹی کر لینی تہاڈے نال۔ تے اللہ حافظ تے رب راکھا۔ اللہ کرے تسیں سارے ہسدے رہوو تے وسدے رہوو۔ مغرب توں تھوڑا پہلے the time اے اور اینا چنگا پیا لگدا وے۔ ٹھنڈک تے ہیگی اے، پر ایہہ وے کہ ڈبدا سورج اور ایہہ خوبصورت، اور پرندے دیکھو جیہڑے اسمان دے اپر نا، ایہہ بڑے پئے سوہنے لگدے نیں۔ ایہہ ہن اکٹھے ہو کے نا ایہناں نے اڈاری بھرنی اے۔ ہن سارے آوازاں پئے کڈھدے نیں اور ایہناں نے فیر اکٹھے ہو کے نا اوہ پرلے پاسے جانا وے۔ سارے اکٹھے ہو رہے نیں۔ دیکھو ایہناں دی کنی خوبی اے کہ جدوں تک اک وی پرندہ ایہناں دا بچدا نہیں اے نا، رہ جاندا اے، اودوں تک ایہہ گھمدے رہندے نیں اسمان دے اپر۔ اینا چنگا پیا لگدا مینوں کہ انساناں نوں ایہناں کولوں سبق سکھنا چاہیدا وے کہ دیکھو، اک پرندہ دوسرے نوں چھڈ کے جاندا نہیں اے، سارے اکٹھے ہون گے۔ اور ایہناں نے کئی چکر لانے نیں۔ اج اتفاق نال میں باہر نکل آئی آں، میں رافع ہاؤس جا رہی آں، ورنہ میں کھڑکی وچوں اکثر ایہہ منظر دیکھنی آں کہ آوازاں کڈھدے جاندے نیں اور اکٹھے ہوندے جاندے نیں۔ کہندے نیں، "چھیتی آ جاؤ، چھیتی آ جاؤ، ٹائم ہو گیا گھر جان دا، چھیتی آ جاؤ۔" ہوا خاصی ٹھنڈی اے، لیکن اللہ پاک نے دیکھو کنی ایہناں نوں دتی اے طاقت کہ ہوا دا مقابلہ وی کردے نیں اور اینی ٹھنڈ وی برداشت کردے نیں۔ تے لو جی، دیکھ لو خوبصورت منظر۔ ہن ایہناں نے سارے اکٹھے ہونا وے اور سامنے ول نوں جانا وے۔ تسیں دیکھ لو کنا سوہنا پیا لگدا وے۔ تھوڑا ٹائم ایہناں نوں ہلے لگے گا، اوس طرف جاندے نیں۔ کئی چکر میں دیکھنی آں کھڑکی وچوں، کئی چکر ایہہ کٹدے نیں۔ تے چلو جی، ہن ایہناں نے تے ہلے ٹائم لینا وے اکٹھے ہون وچ، کیونکہ ایہہ بے وفا لوک نہیں نیں، ایہہ بے وفا ساتھی نہیں نیں، ایہہ وفا نبھان والے نیں سارے۔ تے ایہناں نوں تے ٹائم لگنا وے، ایہنے آخری دم تک ایہناں نے جیہڑا نا وفا نبھانی اے۔ تے اسیں چلنے آں جی۔ تھوڑا جیہا جیہڑا حلوہ اسیں بنایا سی کہ اسیں کہیا چلو بچے وی چکھ لین گے، تھوڑا جیہا اوہناں دے حصے دا کڈھیا سی، تے اوہ فیر میں کہیا چلو میں پھڑا کے آ جاواں۔ قدرے بہتر اے موسم کہ ہوا ٹھنڈی تے ہے وے، پر ایہہ وے کہ جیہڑا نا، ایہہ دیکھو ہن آہستہ آہستہ ادھر آنے شروع ہو گئے نیں، اور آسمان دا دیکھو کلر کنا، اور ایسا لگدا پیا کوئی پینٹنگ یا مصور ہو، اس طرح لگدا وے اس مصور دی بنائی ہوئی اے۔ دو لوک کنے سوہنے پئے لگدے نیں۔ چلو جی، میں چلنی آں ہن، کی کہندے نیں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، اللہ کا شکر۔ ادھر جا رہی ہوں بچوں کے پاس۔ ہاں، آپ ٹھیک ہیں؟ آپ اکثر چاول پکڑا کے چلے جاتے ہیں، ہمیں پتہ ہی نہیں چلتا کس چیز کے ہیں۔ آپ لوگ کس دن گھر پہ ہوتے ہیں؟ ابھی تو انشاءاللہ گھر پر ہی ہے۔ کل سے میرا سفر ہے، تو فیملی انشاءاللہ گھر پر ہی ہے۔ اچھا، گھر پہ ہی ہیں۔ اکثر ہوتے نہیں ہیں نا آپ لوگ؟ منڈے ٹیوزڈے کام پر جاتے ہیں۔ اچھا، اچھا۔ فل ٹائم کام کرتے ہیں، پارٹ ٹائم کام۔ اچھا، اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلیں، میں آؤں گی کسی دن انشاءاللہ۔ کل سے فارغ ہی ہے، گھر پر ہی ہے۔ اچھا، چلیں، ٹھیک ہے۔ اچھا، گاڑی ان کی ہے، ٹھیک ہے، چلیں جی۔ ہاں جی، ٹھیک ہے، میں انشاءاللہ چکر لگاؤں گی۔ چلیں جی، ٹھیک ہے، بہت بہت شکریہ۔ آپ اتنے اچھی اچھی چیزیں ہمیں بھیجتے رہتے ہیں۔ ہاں، میرا ایک چینل ہے نا، اس کے لیے بناتی ہوں میں۔ ہاں۔ یوٹیوب پہ۔ میں آؤں گی نا، پھر آپ کو بتاؤں گی۔ لیکن آپ کو پنجابی سمجھ آتی ہے؟ تھوڑی بہت، ہاں۔ میرا پنجابی چینل ہے۔ ہاں، پنجابی چینل ہے، تو میں پھر پرانے زمانے کے قصے سناتی ہوں اس میں۔ ڈاکٹر صاحب کی فیملی ہے یا اس کے بھائی کی؟ ڈاکٹر صاحب کی۔ اچھا۔ اور وہ بھائی بھی، وہ سارے میرے ہی بچے ہیں نا۔ ہاں۔ اب اس کو ڈاکٹر صاحب کے والدہ ہیں؟ ہاں جی، ہاں جی۔ سبحان اللہ۔ ہاں، ان کے بہت ینگ لگتے ہیں۔ اچھا، ینگ لگتی ہوں۔ اچھا۔ اچھا بھئی، یہ تو بڑا اچھا آپ نے ڈرا ہے۔ حاجی صاحب جو ہے، حاجی صاحب کا ہاں جی، ہاں جی، ہاں جی۔ سبحان اللہ۔ ہاں، ہاں۔ بزرگ آدمی۔ ہاں، ہاں۔ تو بس وہ داڑھی سے فرق پڑ جاتا ہے نا۔ آپ بھی لگ رہے ہیں اپنی عمر سے 10 سال بڑے لگ رہے ہیں۔ ہاں، ہاں۔ تو اب یہ ریکارڈنگ چل رہی ہے، میں لگا سکتی ہوں آپ کی اس پہ؟ اگر لگا دیں تو ٹھیک ہے۔ بس ٹھیک ہے، گپ شپ ہے نا ہماری، گپ شپ لگا دیں گے۔ ٹھیک ہے نا؟ چلیں، انشاءاللہ میں آؤں گی، انشاءاللہ چکر لگاؤں گی۔ بہت دفعہ آپ دے کے گئے ہیں، میرا بھی دل چاہتا ہے میں کچھ بھیجوں، لیکن پھر مجھے پتہ نہیں ہوتا کہ آپ لوگ گھر پہ ہیں یا نہیں ہیں۔ نہیں، کوئی ضرورت نہیں ہے۔ ویسے اگر گپ شپ لاتے ہیں تو بہت موسٹ welcome ہے۔ ہاں، نہیں، نہیں، آؤں گی میں انشاءاللہ۔ فیملی جو ہے گجراتی ہے۔ اچھا۔ تو اردو اچھی سے بولتے ہیں، الحمدللہ عالم ہے۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ اگر دینی کے کچھ سوالات ہیں یا خدمت ہے تو پوچھ سکتے ہیں۔ ہاں، ہاں۔ اردو فرسٹ کلاس بول سکتے ہیں الحمدللہ، اور انگلش بھی ٹھیک ٹھاک بول سکتے ہیں انشاءاللہ۔ چلیں، ٹھیک ہے۔ تو انشاءاللہ جو بھی خدمت ہے بتانا انشاءاللہ۔ ہاں جی، انشاءاللہ، انشاءاللہ۔ اکثر ہمارے گھر پر کبھی کبھی مستورات جماعت بھی آتے ہیں۔ اچھا، ماشاءاللہ۔ تو اگر نیکسٹ ٹائم اور لوگ آتے ہیں تو پھر ہم آپ کی اطلاع دیں نا، فیملی کا، آپ نمبر فیملی کا دے دو۔ اچھا۔ وہ پھر ہمارا اپنے نمبر ہے، اچھا۔ گروپ ہے۔ اچھا۔ ہمارا مرد کے گروپ ہے، نیبرز۔ اچھا۔ ہم آپ کے حاجی صاحب کو اس کے گروپ میں ڈال سکتے ہیں۔ اچھا۔ اور جو مستورات جو ہے اور اس کی وائف کے پاس الگ نمبرز ہے۔ جی، جی۔ جو پڑوسی کی جو ہے۔ اچھا، اچھا۔ مطلب یوسف کی اہلیہ، باقی کی۔ تو گھر پہ ہی درس دیتے ہیں یہ؟ ہمارے گھر پر۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ مسجد میں ٹھہرتے ہیں۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلیں، میں آؤں گی نا، میں ان سے پوچھ لوں گی سارا۔ ہاں، ٹھیک ہے۔ اس کے ساتھ رابطہ کرو نا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ لاہور سے ہی ہیں آپ لوگ؟ ہم لوگ ویسے تو سیالکوٹ سے ہیں، لیکن ویسے ہم حیدرآباد رہتے تھے، حیدرآباد سے ہیں۔ جی۔ اچھا جی، بہت شکریہ، آپ سے اچھا لگا۔ ہاں، ہاں، یہ دیکھیں پرندے کتنے پیارے لگ رہے۔ میں اس کی بنا رہی تھی، بڑا ہی پیارا لگ رہا ہے۔ اچھا بھائی، اللہ حافظ۔ ہاں، رمضان کی پیشگی مبارک۔ اللہ حافظ۔ لو بئی، سانوں تے مل گئے، ساڈے تے ٹھیک ٹھاک گپ شپ ایہناں دے نال ہو گئی۔ اکثر آندے نیں ساڈے گھر اور وچارے دروازہ وجاندے نیں اور اک پاٹ وچ کدی چاول ہوندے نیں، کدی مٹھے چول ہوندے نیں، کچھ نہ کچھ مطلب پھڑا کے چلے جاندے نیں، جو پڑوسیاں دے حقوق جیہڑے نا ادا کردے نیں۔ تے اوہ بس میں دروازہ کھولنی آں، سلام دعا ہوندی اے تے پھڑا کے چلے دوڑ جاندے نیں۔ تے مینوں اینا ہوندا اے بعض دفعہ کہ میں کہندی آں، کیونکہ ایہناں دے گھر گاڑی باہر کھڑی ہوندی، مینوں پتہ نہیں ہوندا کس ٹائم نیں۔ تے فیر بندہ چلو کدی کوئی چیز بناندا وے، ایہی تے ہوندا اے نا آس پڑوس دا کہ بندہ، کی کہندے نیں، اک دوسرے دا فیر خیال کردا وے، کوئی چیز پکاندا اے، بھیجدا اے۔ تے ویسے وی محلے داری دے تعلقات ہونے چاہیدے نیں، پر ایتھے زیادہ لوک جیہڑے نا اندر ہی دبکے رہندے نیں، بہت زیادہ میل ملاپ جیہڑا وے نہیں، اس توں کہ ویدر بڑا سخت اے۔ سارا دن لوک ڈیوٹیاں کر کے آندے نیں اور فیر لوک تھکے ہوندے نیں تے لوک فیر اوہ نہیں کردے کہ اسیں ہن کتے ملن جلن جائیے کریے۔ میرا وی دیکھو ہن جیہڑا نا نک جیہڑا ٹھر گیا وے ہوا دے نال، تے کی کہندے نیں، پر ایہہ وی کہ اج اوہناں نال اچھی ساڈی گپ شپ ہو گئی کہ اپنے پڑوسیاں دا خیال رکھنا چاہیدا اے۔ ایہناں نے اگے وی مینوں اک دن آفر کیتی سی، میں جدوں پتے صاف کرنی پئی ساں نا، ایہناں نے کہیا کہ بھئی تسی کی کہندے نیں، میرے کی ہیلپ دی ضرورت اے تے دسو۔ تے میں کہیا سی بہت بہت شکریہ۔ تے کہندے نیں ساڈے گھر درس ہوندا وے اور لیڈیز جیہڑیاں نیں آندیاں نیں تے تسی وی آئیو۔ میں کہیا چل فیر رستے آواں گے، فیر میں تے خود موقع لبھنی آں، کوئی ایہو جیہا مینوں موقع ملے۔ تے ایہہ دیکھ لو، ایہہ گیرج ہوندا سی جی اک پہلے، ایتھے سارے لوک گڈیاں وڈیاں ٹھیک کراندے سن۔ لیکن ایہہ بڑے اچھے، ایہناں نال وی ساڈی سلام دعا سی اور بہت اچھے سن، لاہور دے سن، پر اچانک اوہناں دی ہارٹ اٹیک ہویا، ایتھے ہی اوہناں نوں ہارٹ اٹیک ہویا اور لے کے گئے اور فیر جیہڑا نا اوہ وچارے بچ نہیں سکے۔ اور کافی عرصے توں ایہہ سناٹا تے بالکل ایسا سنسان پیا سی۔ اج میں کچھ گاڑیاں واڑیاں کھڑیاں دیکھ رہی ہاں، شاید کسے نے خرید لیا وے یا کی ہے، زیادہ مینوں پتہ نہیں ہے، لیکن ہوا خاصی ٹھنڈی ہے۔ السلام علیکم۔ یہ آپ چلا رہے تھے ابھی بائیک جو ایسے اونچا کر کے؟ وہ کوئی بچہ تھا، وہ کوئی بڑی خطرناک چلا رہا تھا وہ۔ ہاں، مجھے تو ایسا نہیں آتا۔ ہاں، میں تو ڈر گئی، میں نے کہا بچہ کہیں گر نہ جائے۔ ہاں۔ بہت تیز چلا رہا تھا اور ایک وہیل کے اوپر۔ نہ، وہ میں نہیں کر سکتا۔ اچھا، وہ آپ میں ایسی تھی نا، میں نے کہا شاید آپ ہو۔ اچھا، نہ، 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 نہ۔ تھوڑی دیر پہلے اک بچہ مینوں کھڑکی چوں نظر آیا ون ویلنگ کردے ہوئے۔ میں اینا ڈری، مینوں اینا خوف آیا کہ بہت ڈینجرس سی اوہ، پر اوہ بچہ کر رہیا سی، پر میں سمجھی شاید ہے نہیں، اس توں میں ایہناں کولوں پچھ لیا۔ اس توں کہندے نیں، "مان نہ مان، میں تیرا مہمان۔" میں جتھوں لنگھنی آں نا، اوہ جیہڑا ملدا اوہنوں کچھ نہ کچھ پچھ لینی آں، کر لینی آں۔ تے اوہ کی کہندے نیں، اوہ کہن گے بھئی ایہہ کی بل بتوڑی ناساں چوڑی، ایہہ کتھوں ساڈے پیش پے گئی اے۔ حلوہ اسی ہتھ چ پھڑیا ہویا اے، عظیم حلوہ دیکھ لو بھئی ساڈا۔ پہلے میرا دل کردا پیا سی اوہناں نوں پھڑا دیواں کہ چلو ساڈے ولوں تسی حلوہ ہی لے لو، پر اینا تھوڑا جیہا سی۔ میں کہیا تے نری جیہڑی شرمندگی اے، میں کسے دن کوئی چیز بنا کے نا، ویسے تے ساڈے گھر کوئی اینے اچھے کھانے پکدے نہیں نیں، سچی گل اے کہ بہت زیادہ غنی شوشہ والے پکن کہ بندہ کسے دے گھر بھیجے، پر چلو جو وی پکے گا، اسی بھیج دیواں گے اوہناں ول۔ تے اس طرح تھوڑا محبت دا اظہار ہو جاندا اے پڑوسیاں دے نال۔ اوئے ہوئے ہوئے ہوئے، توبہ توبہ توبہ۔ بھئی میرا ہتھ، جس ہتھ نال میں فون پھڑیا نا، اوہ ہتھ ہو گیا بالکل فریز، فریزنگ ہو گیا وے، اینا باہر ٹھنڈ اے۔ تے ایس سال تے لگدا وے کہ گرمی دا موسم آنا ہی نہیں، مارچ آن والا ہو گیا وے، پر ہلے تک جیہڑا اے نا کوئی ہل جل نظر نہیں آئی کہ تھوڑا جیہا موسم بدلن دی کوئی نوید ہم نے سنی ہو۔ ایہہ اوہ ایریا وے جتھے سوہنے سوہنے پھل لگدے نیں تے اسی فیر لنگھدے ہوئے تہانوں دکھانے آں۔ تے اوتھے اسی پہنچ گئے آں۔ ہن ایہدے وی نویں نویں پتے نکل رہے نیں۔ تے چلو جی، ایہناں تے اللہ تعالیٰ بوٹے لائے گا سوہنے سوہنے۔ اسی دیکھاں گے، اسی رافع ہاؤس دے خاصے قریب پہنچ چکے آں تے اسی ہن تہانوں کہنے آں خدا حافظ، تے فیر تہانوں ملنے آں، اندر جا کے دیکھنے آں۔ السلام علیکم رافع۔ السلام علیکم۔ کیسے رافع؟ رافع ٹھیک ہے۔ رافع ٹھیک ہے۔ رافع، کیا رزلٹ آیا رافع کے ماؤس کا؟ نمبر 3۔ نمبر 3 آئے ہیں، زبردست بھائی رافع، بہت مبارک ہو آپ کو، مجھے بڑی خوشی ہوئی ہے بھائی، میرا بیٹا نمبر 3rd پہ آیا ہے۔ زبردست گاڑی۔ اس کو ٹرانسفارم بھی کر کے دکھاؤ رافع۔ Yeah, one sec. It will take like 5 minutes. So. لو بھئی، دیکھ لو، دیکھ لو، ساڈے منڈے دے بڑی اچھا۔ رافع، کیا بنایا آپ نے؟ Bumblebee in his کیا؟ بمبل؟ Bumblebee. Bumble be, اچھا، واہ بھئی واہ، زبردست۔ پہلے ایک گاڑی تھی، گاڑی سے اب اس نے بمبل بی بنا لیا۔ اور یہ کیا ہے رافع؟ کیا ہے؟ گن۔ گن ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے، اوہ ہو ہو۔ رافع کو تو بھئی انعام میں اب ہمیں پیسے بھی دینے پڑیں گے رافع، کہ کوئی چیز لینی ہے ہم سے؟ نہیں۔ پیسے؟ منی منی۔ منی منی، رافع کو دینی پڑے گی منی منی، کیونکہ رافع کا رزلٹ اتنا اچھا آیا ماؤس کا، تھرڈ پوزیشن پہ آئے ہیں رافع، تو آپ کے تو ٹیچر بھی بڑے ہیپی ہوں گے رافع، ہے نا؟ تو کیا کہا ٹیچر نے؟ قاری صاحب نے کیا کہا آپ کو؟ I was very good and a lot of people achieved this. اوہ واہ رافع، رافع روزے آ رہے ہیں، روزے رکھنے ہیں آپ نے پورے، ہیں؟ انشاءاللہ۔ جب ہم کسی کام کو کرتے ہیں نا کہ ہم کریں گے، تو پھر اس کو کہتے ہیں انشاءاللہ، ہے نا؟ جب ہم انشاءاللہ کہہ دیتے ہیں تو پھر اس سے کیا ہوتا ہے، آپ کو پتا ہے؟ Like, it means if Allah wills. ہاں، بھئی اللہ تعالیٰ کی طاقت آ جاتی ہے ہمارے ساتھ، اللہ پاک کی ہیلپ مل جاتی ہے ہمیں کہ بھئی اللہ چاہتے ہیں نا تو پھر ہم وہ کام کر سکتے ہیں، ہے نا؟ اور رافع نے کیا کہتے ہیں، روزے بھی رکھنے ہیں پورے، اور پھر اس کو عیدی بھی بڑی اچھی اچھی ملنی۔ رافع، عید پہ کیا پہننا ہے آپ نے، کچھ پتہ ہے؟ Yes. کیا؟ I have this kurta. کرتا پہننا ہے۔ No, I don't know, shalwar kameez. Shalwar قمیض، ہاں۔ I don't know. ہاں، شلوار قمیض ہی پہنیں گے سارے، وہ ہمارا وہی ڈریس ہے تو ہم نے وہی پہننا ہے نا۔ تو لو بھئی، ایہہ رافع دا دیکھ لوو تسی، منڈا جیہڑا وے ساڈا۔ اچھا رافع، یہ بھی تو بتا دو۔ چلو رافع، تھوڑی سی پنجابی بول لیتے ہیں اب۔ نہیں آتی پنجابی؟ چلو میں بولتی ہوں آپ کے ساتھ، ٹھیک ہے؟ سمجھ تو لیتے ہو نا آپ؟ Yes. رافع نے کی بننا وے بھئی وڈا ہو کے؟ پتہ نہیں۔ نہیں پتا؟ کچھ سوچیا وی نہیں منڈے نے؟ No, something جیسے to do with جیسے بنانے کی، ڈیزائن ٹیکنالوجی۔ اچھا، ڈیزائن ٹیکنالوجی رافع نے بننا ہے، ڈیزائن ٹیکنالوجی دا انجینئر بننا ہے، جیہڑے گڈیاں ڈیزائن کردے نیں، ہے نا؟ Yes. جیہڑے گڈیاں ڈیزائن، رافع نوں گڈیاں دا بڑا شوق ہے، ہے نا؟ تے رافع نے گڈیاں دا وی انجینئر بننا۔ انشاءاللہ میرا بیٹا ضرور بنے گا، اللہ نے چاہیا تے ضرور بنے گا، کیونکہ ایہہ وے منڈا سیالکوٹی۔ وے منڈیا سیالکوٹیا، وے منڈیا سیالکوٹیا۔ تے بھئی سیالکوٹی منڈے دے دیکھ لو کم تسی کہ سیالکوٹی منڈا پڑھن چ وی اچھا ہے، سیالکوٹی منڈا گیم وی بڑے اچھے اچھے کھیلدا ہے، تے سیالکوٹی منڈا اپنی ددائی دا وی بڑا فیورٹ منڈا وے، ہے نا؟ تے چلو بھئی رافع، چھوٹی جی پمی کر لی۔ ابھی اپنے بیٹے کو ہم انعام بھی دوں گی میں۔ لیکن آج رافع بتاؤ کیا ہوا ہے؟ آج تھوڑا سا وہ ہو گیا ہے۔ کیا؟ کیا ہو گیا؟ آج یہ ہوا کہ میں تو اپنا پیسے لے کے ہی نہیں آئی، منی۔ یقین مانو، مجھے پتہ ہی نہیں تھا کہ آپ کا رزلٹ آیا۔ میں تو پرس وہ والا لے کے نہیں آئی۔ انشاءاللہ اب میں کل یا پرسوں آؤں گی نا، تو پھر اپنے بیٹے کو دوں گی، ٹھیک ہے نا؟ میں ضرور دوں گی اپنے بیٹے کو۔ ٹھہر جاؤ۔ وے منڈیا سیالکوٹیا، وے منڈیا سیالکوٹیا۔ اس کو لے کے چلتا ہوں۔ Thank you.